الرحمن علی العرش استوى، اللہ دی ذات عرش عظیم دے اتے نہیں، عرش عظیم تو بلند، استوى بمعنی ارتفاع، کیونکہ اللہ کون ہے؟ سبحان ربی اعلیٰ، عرش مخلوق ہے، اللہ مخلوقاں تو اعلیٰ بلند ہے، عرش تو بھی اتے ہوئے اللہ تے جے کو کہے نہیں اللہ تے ہر جگہ ہر وچ رب سمائی دا، ٹھادے مندر ٹھادے مسجد جو کہ ٹھیندا، ایک بندے دا دل نہ ٹھائی، رب دلاں وچ رہندا، اس تو بڑا جھوٹا تے کذاب بندہ کیڑا ہے جیڑا کہے کہ اللہ ہر جگہ، اللہ دی ذات ہر جگہ حاضر ہے، اللہ لوکاں دے دلاں وچ، اللہ دی ذات لوکاں دے دلاں وچ، اے ہندوؤں دا عقیدہ ہے، اللہ دی ذات ہر جگہ تے حاضر نہیں، ناظر ہے، عرش عظیم تو اتے مستوی ہو کے کائنات دے ذرے ذرے نو اللہ دیکھ رہے ہیں۔